مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گیا۔ اس کلام کا انتخاب میں نے اس لیے کیا، وقت بہت کم ہے، بعض ساتھی پھر کہتے ہیں سارا کچھ پڑھا لیکن شان صحابہ نہیں پڑھی، تو اس کے اندر شان صحابہ بھی ہے، میرے آقا کی شان بھی ہے، اس لیے صرف 3 شعر سماعت فرمائیے گا بڑی یکسوئی کے ساتھ کہ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گیا، آؤ اج ذکر حبیب کریے، آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلند تے نصیب کریے، اپنا بلند تے نصیب کریے، جنت نو جان لئیے راواں مل گیا، جنت نو جان لئیے راواں مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا، مکے غم خوشیاں ہزارہ مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا۔ اور اس شعر پہ مجھے امید ہے اللہ کی ذات سے، ابراہیم بھائی مولانا صاحب، کہ جو بندہ ابھی تک نہیں بولا سمجھ آگئی تو بات بولے گا کہ صدیق تے فاروق دی تو شان ویکھ لے، صدیق تے فاروق دی تو شان ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے، سجے کھبے نبی نال تھاواں مل گیا، سجے کھبے نبی نال تھاواں مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا۔ اور آخری بات کہ آقا دیاں یاراں دا تو یار بن جا، دوستو اس کے بغیر چارہ نہیں، آج قرآن ہم تک پہنچا، حدیث تو صحابہ کا صدقہ ہے کہ آقا دیاں یاراں دا تو یار بن جا، آقا دیاں یاراں دا تو یار بن جا، اونا دا تو پکا پیردار بن جا، اونا دا تو پکا پیردار بن جا، کیوں اونا نو حضور تو دعواں مل گیا، اونا نو حضور تو دعواں مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا، مکے غم خوشیاں ہزارہ مل گیا، کملی والا آیا تے بہارا مل گیا۔